ماتی ابا دو ہسچا اوہن کہ ٹور ونجن تے ول ان کوئی بدل پئی نہیں سارے جہان دے چہرے دیکھ مقبول حج عمرے دا ثواب نہ مل سیا انہیں دے چہرے دیکھ مقبول حج عمرے دا ثواب ہے اللہ دا نام مسجد دے رخ کرو پیو ماں کو خوش کرو قرآن دی تلاوت کرو حقوق و لباس کا خیال کر پڑوسی دے حق ہمسائے دے حق دا خیال کر کہیں کچھ کے ضرر نہ پہنچا تکلیف نہ پہنچا ایذا نہ پہنچا اللہ دے نبی کو پوچھا گئے کامل مسلمان کون ہے فرمایا والمسلم من سلم المسلمون من لسانه ويده تدی زبان تے حق کرو کوئی امت محفوظ ہے زبان کرو بھی محفوظ ہوئے امت حق کرو بھی محفوظ ہوئے او مسلمان کامل ہے جن زبان کو کوئی حقوق و لباس کا خیال کرو کہ چھوٹے چھوٹے جھٹکے لگ دے پین اج بھی اللہ کو منا گنو اگر اسا اج نہ منایا خدا اعلان سن گنو ان بطش ربک لشدید میں اگر پکڑ گیا تو بل سارا جہان مل کے میرے کو چھڑوا نہ سکتی اللہ تعالی میری تو حفاظت فرماوے میرا تو خاتمہ کامل ایمان تے فرماوے کیڑے کیڑے آدے موت سے بچاوے یہ کیا دے ہاتھ کھڑے کرو جڑے آدے سیدھی والی موت سیدھے سیدھے میں سیدھا ہاتھ کھڑا کروں اللہ گواہ میں ایسا جے گندے ہیں سارے پیر حسین کو موت سیدھے چاہیے ایسا کو سیدھے دے ہاتھ تلے کرو چلو ان تو آدے کو ہاتھ بدے نا نماز دا حساب برابر کرو یہ ہاتھ اللہ دی خاطر بدے مدد نبی دی خاطر بدے بھی تو آدے کو بدے دا پیاں قیامت دی مارے نہ تھا کہیں نہ تھا نماز دا حساب برابر کرو 15 سال دیا وے نماز فرض تھی گئی ہے آپ